عظیم مذہبی سکالر جناب علامہ محمد ناصر مدنی صاحب تشریف فرما ہیں، اور ان کی دائیں جانب آپ دیکھ رہے ہیں کہ رانا نصر اللہ خان صاحب بھی موجود ہیں، اور اس کے ساتھ ہی محترم جناب حاجی محمد یوسف نمبردار صاحب وہ بھی موجود ہیں۔ تو جن نے اس جلسے کے لیے جو محنت کی، اللہ تعالیٰ قبول فرمائے۔ اب آپ کے سامنے میں دعوت خطاب دیتا ہوں محترم جناب عظیم مذہبی سکالر حضرت مولانا علامہ ناصر مدنی صاحب کو کہ وہ آئیں اور آ کر اپنی خوبصورت آواز میں اور جاندار شاندار خطاب فرمائیں۔ وَقُلْ رَبِّ ارْحَمْهُمَا كَمَا رَبَّيَانِي صَغِيرًا إِنَّ اللَّهَ وَمَلَائِكَتَهُ يُصَلُّونَ عَلَى النَّبِيِّ يَا أَيُّهَا الَّذِينَ آمَنُوا صلوا علیہ وسلموا تسلیما اللہم صلی علی محمد وعلی آل محمد۔ سب کہہ دے صلی اللہ۔ درود پاک پڑھیا کرو، اینا اجتماع ہے جڑے درود تو اوکھے بیٹھے نے چپ رہن، جنہ دا ایمان ہے درود پاک پڑھیا اللہ آسانیاں پیدا کردا ہے، اللہ عبادت قبول کردا ہے تے ساری مسجد گونجے۔ تاکہ رانا نصر اللہ صاحب نو میرے بہت ہی برادر اکبر عظیم دوست نے، اور اس مسجد دے نمازی اور بھائی احسن بھٹی صاحب، جناب زینت القرہ قاری عمر یزدانی صاحب اور دیگر علماء کرام، میرے بھائی ننکانہ صاحب تو آئے، ریاض صاحب اور دوست احباب آصف صاحب، عابد شاکر صاحب، آپ ویاڑی، جتنی علماء کرام آئے میں دیکھ رہے ہیں، تو تسی سارے جدو درود پڑھو گے نا انہوں پتہ لگے گا بھی یہ درود والے نے، برود والے نہیں گے۔ درود پاک جتھے پڑھیا جائے ہر عبادت قبول ہوندی ہے، جدے جو کمی ہوئے اللہ کمی دور کر دیندہ ہے۔ ہر بندہ پوری اس حالت چ نماز تے نہیں نہ پڑھ سکتا، کیونکہ بندے کو کوئی نہ کوئی کتائی ہو جاندی وچ، بندہ بشر ہے نا۔ تو میں سب نو کہاں گا کہ جدوں میں اشارہ کراں تے درود پاک دی آواز آئے، ذرا نیچے اٹھ کے بیٹھو نا، پچھلے ہم نظر نہ آئے، نیٹ کے بیٹھ جاؤ، ساتھیاں نظر آنا، تو تاڑی آواز آنی چاہیے۔ جدوں میں اشارہ کراں درود پاک دی چھل آئے، پتہ لگے حضور دے نوکر حضور دی محبت چ درود پڑھ دے پے۔ پترو دھیان میرے ال چن، ادھر میرے ال ویکھنا، دھیان چلے، اللہ تعالیٰ السلام۔ سب دی آواز ایک جیسی حضور دی محبت چاہے، سب نے ذرا محبت نہ درود پڑھنا۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد۔ اے تے پڑھیا نا، چلو میرے کہن تے ہن ذرا دل نہ پڑھو، دل نہ، اللہ ویکھ رہا بھی دلوں کنے پڑھنا، باہر والے دی آواز میرے تک آئے، سب دی آواز، جنہیں بندے بیٹھے نا تاڑی آواز میرے تک آنی۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد۔ دیکھو نا درود پاک تو سب پڑھیا ہے، وآلہ وسلم، حضور دی آل تے بھی درود پڑھیا کرے۔ اور میرا ایمان آ جڑا تسی تویز والے کول جاندے ہو نا، وہ جی میرا کام نہیں چلدا، وہ جی میری دکان نہیں چلدی، وہ آندا 10,000 مینوں پھڑا، تیرا چلے نہ چلے میرا چل گیا، تے اے کام مک جائے گا جے تسی آپ درود پڑھن لگ پو نا۔ میرا ایمان ہے جڑا بندہ درود پاک پڑھدا ہے نا، اللہ بن منگیاں دیاں خواہشاں پوریاں کر دیندا ہے، جڑی دعا کردا اللہ قبول کر لیندا ہے۔ آجو بیٹھ دے جاؤ، بیٹھ دے جاؤ۔ جنہیں میرے بچے بیٹھے نے
میرے بچے چن میرے مکھن اے چوہے مار گولیاں تانوں نہیں کھانیاں پین گیاں جے تسی درود پاک پڑھن لگ پے نا تے انشاءاللہ ماں باپ تہاڈی ہر گل منے گا، مگر تسی اپنے ذہن بنا لو کہ میں اللہ دے قریب ہونا ہے تے اللہ دے قریب ہونے واسطے مستجاب الدعوات بننے واسطے انسان نو درود پاک پڑھنا چاہیے ہے۔ جڑا بندہ درود پاک پڑھتا ہے اللہ پاک وہ دی دعا زبان چو نکلی فوراً قبول کر لینا ہے۔ کنے بندے چاہتے ہیں کہ ساری دعا قبول ہونے لگ پے؟ ہاتھ چکو حضرات، لے سارے ہی بیٹھے سارے دا دعویٰ ہے کہ درود پاک قبول ہو جائے۔ ہن میں جدوں اشارہ کراں تے تہاڈی آواز مینوں انج وجے جویں اے غریباں نوں حکومت وجی ہے۔ ہاں جی تہاڈی آواز آئے مینوں پتہ لگے حضور دے نوکرو اینی مسجد بھری پئی ہے، ہاں جی تے جڑا نہ بولے انہوں حکومت دی مار وجے ہے۔ اگے غریب اٹھن جوگے نہیں رہے، مہنگائی اینی، دوائیاں اینیاں مہنگیاں۔ درود پاک پڑھنا ہے، جدوں میں اشارہ کراں اے چوک تک آواز جاوے اوپر نالا بھی لنگ جے کہ درود پاک دی آواز آئی ہے، ہاں جی تے جدی ایئرپورٹ تک پہنچ گئی اللہ کرے ٹکٹ مدینے والے دا لگ جائے تے مکے مدینے تسی چلے جاؤ۔ بس ہن میں جدوں اشارہ کراں تے بعد درود پاک دی مینوں آواز آنی چاہیے، اللہم صلی علی محمد وعلی آل محمد۔ چلو اینی کو گل تے بن گئی ہے نا، اے تے ویکھو نا مثال قائم کرتی اج ملک پور چ کہ درود پاک پڑھیا سینے ٹھنڈ پی گئی منہ وچ کھنڈ پی گئی ہے۔ اچھا بھی میں اینا خوش ہویا ہے تسا درود پاک پڑھیا ہے تے جدے یار تے پڑھیا اور رب کنا خوش ہویا ہوئے گا۔ بندہ بندے دی مننے، میں تہاڈی من کے ملک صاحب دی من کے بٹی صاحب دی من کے تہاڈے پنڈ آ گئے ہیں تے میں کہاں نا فلانی چیز لے آؤ فلانی لے آؤ، مینوں امید ہے تسی لے آؤ گے کیونکہ میں تہاڈی من کے آیا ہے۔ میں تانوں کہا تسی پڑھو، پڑھیا کہ نہیں پڑھیا؟ منی ہے نا؟ وہ بندہ بندے دی مننے بندہ مان نہیں تے درود تسا میرے کہن تے نہیں پڑھیا، درود عرش والے دے کہن تے پڑھیا ہے تے پھر عرش والے دا تے جوڑ ہی کوئی نہیں نا۔ جدو دے کہن تے پڑھ لیا جے ہن اللہ تہاڈیاں بھی پوریاں کرے گا انشاءاللہ۔ ہن کئیاں اوکھے ہو کے پڑھیا ہے بھی مولوی درود پیچھے پی گیا، موضوع تے عظمت والدین تے درود والے پاسے پر پیا، بیٹا بیٹھ جا پتن تینوں کی چمونے لڑے نے اتنے، بیٹھ جا نیچے تے سارے پڑھو درود حضور تے اللہ سائیں خود فرما دیتا ممی پڑھا ملائک بھی ہیں پڑھ دے انہیں وچ قرآن فرما دیتا، انہوں پتا سی کئیاں نہیں پڑھنا تائیوں وچ نماز دے پا دیتا۔ ہن نمازی تے سارے پڑھ دے نے نا، جڑا نماز پڑھدا درود پڑھدا تے تسی بھی پڑھیا کرو تے آج تے خیر انہاں بھی پڑھیا جڑے نہیں پڑھدے، آ کنے نماز نہیں پڑھدے انہاں بھی پڑھیا ہی۔ پتر دھیان کر، لال شرٹ میں تیری کلاس لاواں گا، دھیان کر سیدھا ہو کے بیٹھ، دھیان پیچھے نہیں ویکھنا، ادھر ویکھو گفتگو سنو، تھوڑا جہا نا اگے ہو ساتھی، جگہ خالی ہے باہر والے اندر آ جان گے، ہو جو تھوڑا جا اگے ہو جو ساتھی سارے، چلو پترو گاہ ہو تھوڑا، چل بلو شرٹ میرا چن اگے ہو جا، جگہ چھڑنی بڑی اوکھی ہے، آ جا کیڑی ٹھنڈ ہے جڑی تو نگی جگہ چھڑیں گا تے اگے ٹھنڈی، اگے آ جاؤ اگے، ہاں میرے چن آ جا، آ جاؤ ہاں اندر بڑی جگہ ہے جلدی کرو،
عرض کرنا چاہ رہے ہیں جدو کملی والے دا نام آوے درود پاک پڑھیا کرو کملی والے محبوب دے نوکر بنیا کرو اللہ دا کرم ہویا جاواں صدقے نصیباں دے اللہ دا حبیب آیا کم بن گئے غریباں دے سارے مل کے کہنا اللہ دا حبیب آیا کم بن گئے غریباں دے سارے کہنا مل کے حضور دی نعت ہے اللہ دا حبیب آیا کم بن گئے غریباں دے کہنا لفظ سارے نے حضور دی محبت ہے اللہ دا حبیب آیا کم بن گئے غریباں دے نبیاں دا پیر آیا مدنی دا پیر آیا نصر اللہ دا پیر آیا احسن دا پیر آیا عمر دا پیر آیا مدنی دا پیر آیا ناصر دا پیر آیا نبیاں دا پیر آیا ہوئے جگ تے سویرے نے بدر منیر آیا مکے ازلی ہنیرے نے اودی کی شان دساں قرآن چ آیا ہے خودی کی شان دساں قرآن چ آیا ہے سونے تے درود پڑھو اللہ خود فرمایا ہے سونے تے درود پڑھو اللہ خود فرمایا ہے میری سرکار آئے دکھیاں دے دکھ مک گئے مدنی دا نام سن کے توحید دا اعلان سن کے قرآن دا پیغام سن کے سنت دا پیغام سن کے توحید دا اعلان سن کے سارے کعبے دے بت جھک گئے مصطفیٰ دے آن نال اللہ نے ہر پاسے توحید دی شمع روشن کرا دی اور نبی پاک جتھوں لنگ دے گئے اللہ پاک نے بہاراں لا دیتیاں میں دعا کرنا ہے اس ملک پور دی مسجد دے اندر جنہیں نمازی تر گئے پوری بستی دے لوگ جڑے تر گئے اللہ قبرہ جنت دا باغ بنا دے جڑے انہاں دا مال سام کے بیٹھے نے تے بے دہتے کدی انہاں دی قبر تے نہیں گئے اللہ انہاں بے دہتیاں نو نمک حلال بندی توفیق عطا فرمائے ہن ٹلے پے گئے کروڑاں دی جائیداد بابیاں دی سانبھی جے ارے بھائی میں نے ٹوڈی لی ٹوڈی پھر جناب میں نے الٹس لی کلٹس لینڈ کروزر وی ٹی ایکس ٹی زیڈ فورچونر بی ایم ڈبلیو فورنگ اوڈی الٹس کلٹس ہیں بابیاں دیاں جگہ بیچ کے انیاں گڈیاں لئیاں جے تے اٹھی دنی انہوں دی قبر تے بھی جایا کرو تے نال کیا کر بابا تیرا بھلا ہوئے سانو کاراں تے بہایا نہیں تے سانو تو کچھ سائیکل تے نہیں سی پاوندا تے تسی انہوں دی قبر تے اٹھی دنی جایا کرو کنے بندے وعدہ کر دے سی اپنے وڈیاں دی قبر تے اٹھی دنی جاواں کران گے لا چکو ہاں ذرا چکو چک لو جنہاں دے نہیں ہے گے وہ تے چکن نا تیرے وڈے ایتھے ہی نے سارے آ کاری عمر دے سارے ہی ایتھے نے تر گئے نے کئی میرا چن اللہ جنہیں آئے جے میری اس گل نو پلے بلندی توفیق دے ویرو یہ بڑی وڈی گل کی تھی جڑی قوم اپنے موسنا نو پل جاندی کدی ترقی نہیں کرتی رانا صاحب میرے یار نے نا جدوں فون آوے کدی انہوں تعارف دی لوڑ نہیں پیندی میں فلانا بول رہے ہیں جتھے آرڈر لاؤن میں پہنچ جانا اور انج پہنچدا جی میں نیب اپوزیشن کو پہنچ دی ٹائم نہ پہنچدا بڑی سپیڈ نہ پہنچدا ہاں جی کی وجہ ہے کہ اسی انہاں دے ہتھاں 'چ بچپن گزاریا ہے تے اج اللہ نے اگر عزتاں دتیاں تے اسی اپنے وڈیاں دی قدر نہ کریے اللہ ساڈے کوئی عزتاں کھو بھی سکدا وہ دے کے کوئی مشکل نہیں تہانوں بھی اج میں گل کہہ چلا جائے جڑا ملک پور چ رہ کے اپنے وڈیاں دی قبر تے نہیں جائے گا وہ پھر سدا سکھ نہیں مانے گا کیونکہ سدا بادشاہی اللہ دے دربار 'چ ہے بولو کدے دربار 'چ
اللہ دے دربار چ مسلمانوں جدو امام علی مقام دے نانا پاک نو ماننے والو میرے مدنی کریم آقا دا کلمہ پڑھنے والو ملک پور دے اندر بٹی برادران رانا برادران سجن تے متر تے بیلی سنگیاں نے جڑا تیرا میرا میل کرایا میں آ میں کملی والے دے ویڑے وچ لے چلاں گلاں حضور دے ویڑے دیاں کر لئیے گلاں رب رسول دے ویڑے دیاں کر لئیے اپنیاں تے سارے کر دینے روز کر دینے دن کر دینے رات کر دینے اج اللہ رسول دی محفل جما لئیے جدو امام علی مقام دے نانا پاک نو ماننے والو میرے مدنی کریم آقا دا کلمہ پڑھنے والو عرض کرنا چاہ رہا میں میرے رب کریم نے فرمایا اے ودھا دے چرے والیا واللیل دیاں زلفاں والیا مانزات دے کاجل والیا مشہد سینے والیا سراج منید چرے والیا بدر منید مقام والیا آمین دے کنل والیا تاہا دی شان والیا مزمل دی کمنی والیا مدسر دی چادر کے سون والیا ہما رمیتا رمیتا ولیکن اللہ ارماد دینے پاک والیا وما ینتقن الہوا دیاں پاک بنیاں والیا قد نرا تقلبا وجہ کا پی سما دی چرے والیا یاسین والقرآن الحکیم دے تاج والیا اے کملی والیا سونیا محبوبہ ہرما جی رب جلیل حکم کیے میرے چنوں میرے دوستوں بزرگوں بھائی نمبردار صاحب یوسف صاحب سجاد صاحب جنہیں سجن متر آئے جے میں سب لی دعا کرنا ہے اللہ نیک دلی مراداں پوریاں کر دے حضرت رانا صاحب دے والد بابا جی آدم نو اللہ جنت چالا مقام دوے جنہیں بیٹھے ذرا لفظ سن والے حضرت بابا ابراہیم دے دروازے چار نے گھر دے تے بابا جی بڑے پریشان نے ایک دن اللہ پاک دے دربار اندر نظر اٹھا لئی عرشاں والیاں کار بڑا سونا کوئی ابو کہہ کے بلان والا کوئی نہیں اور سنو میرے پتروں ماپیاں نو تیرے بغیر کوٹھیاں بھی سونیاں نہیں لگ دیاں مکان بھی سونے نہیں لگ دے کاراں بھی سونیاں نہیں لگ دیاں ہٹیاں بھی سونیاں نہیں لگ دیاں دولت بھی سونی نہیں لگ دی مال بھی سونا نہیں لگ دا ویکھنا بابا جی ابراہیم جد الانبیاء ابراہیم خلیل اللہ کار سونا نہیں لگا اللہ مینوں پتر دنیا چ دینا جڑا ابو کہہ کے پیسے منگن والا ہووے پترو تانوں ماں باپ تو بنا کار سونے لگ دے تانوں ماں باپ تو بنا مال سونا لگ پیا ماں باپ تو بنا ٹیبلاں تے بیٹھ کے کھان لگ پے ماں باپ کول بیٹھا تو انہوں پیڑیاں پانڈیاں چ روٹی پانی کھواندے تے بیگم نہ چنگے برتناں چ روٹی کھانا تے سن مسئلہ اللہ جاندا ماں پیانوں تیرے بغیر نہیں سونا لگدا کیویں ایتھے صوفی ولی محمد گزرے فتوی والے چ ضلع قصور چ وہ اپنے بیلی نو ملنے چلے گئے تے انہاں دا نام ہی ولی محمد آندے نے السلام علیکم وعلیکم السلام کہندے ولی محمد پریشان بیٹھا ہے یار نو ملن چلے جاندے سی اے اللہ دا ولی ہے جڑا ولیاں نو نہیں مندا او پکا بے ایمان ہے جڑا نشیاں نو ولی مننے او سب تو وڈا بے ایمان ہے اللہ جاندا گل سن لو اے وڈا وڈا ولی اللہ ہے اے کڈا وڈا ہے اپنے بیلی نو ملن جا رہا ہے اے دا نام صوفی ولی محمد ہے تے آندے نے ولی مندا پریشان بیٹھا ہے کہندے نے السلام علیکم وعلیکم السلام کہندے کیویں آنے ہے یار نو یار ملن واسطے آیا ہے تمہیں ملن جایا کر یار دا گردہ خراب ہوئے یار نو گردہ پوا دیا کر یار دی لات ٹوٹ جاوے یار دی پٹی کرا دیا کر یار نو ٹیک ہو جے دل دا وال سٹینڈ پوا دیا کر یار دیاں بیٹیاں جوان ہون تیاں ویا دیا کر یار دی چھت چوندی ہوئے چھت پوا دیا کر یار کو سواری نہ ہوئے اپنی گڈی دے کے منزل تے پچا دیا کر یار دے کارچ قربانی نہ ہوئے گوشت آپ پچا دیا کر یار دی عزت نو اپنی عزت سمجھیا کر یار دی عزت نو اپنی عزت سمجھیا کر اے صوفی ولی محمد اللہ جاندا کلا ہاتھ توپ نہیں سکدا تے سجا کھبے نو او ویراں با
ताज मुहम्मद बख्शा कौन किसे नू रोंदा। अल्लाह जानदा है वीराज यार यार दी इज्जत दा दुश्मन, यार यार दी इज्जत दा दुश्मन, पर वेखना यार यार नू मिलन गया है कहंदा वली मंदा परेशान बैठा है। तुम कदी यार नू पुछिया कर ओए सुख दा ते हर कोई यार है, दुख दा यार होवे ते गल बनदी है। सुख वेले ते हर कोई पुछदा है, दुख वेले पुछे ते फिर गल बनदी है। जदों यार कोल कख ना होवे फिर तेरे खजानियां दे मुंह यार वास्ते खुलन, एनू यारी कहंदे ने। आंदे ने वली मंदा परेशान बैठा है, कहंदा यार परेशान ते बैठा ही है, घर चों लाद नहीं, बेटी बेटा नहीं, दिल बहलाउण वाला बच्चा कोई नहीं, दोवें जी कल्ले बैरने चलिया जे तेरे हुंदियां भी कल्ले बहन ते जम्मन दी की लोड़ सी। एक पुत्र उठ के जावे दूजा बैठ जिया करे, दूजा उठ के जावे तीजा माँ बाप को बैठ जिया करे, तीजा उठ के जावे चौथा बैठ जिया करे। बुढ़ियां दियां नींदां 2-3 घंटे दियां होंदियां ने, बुढ़ियां दियां नींदां 2-3 घंटे दियां होंदियां ने। मेरे पुत्रो आउंदियां भी बैठिया करो, जांदियां भी बैठिया कर, कदी माँ कोल बह कदी बाप कोल। एक कमरा सोना माई बाप दा बना ते बैठिया करो, कम दा कम 10 मिनट लाजमी बैठिया कर। बाबा जी कहंदे ने घर बड़ा सोना है, उदास दिल नहीं लगदा, मैनू कोई अल्लाह पुत्र धी दे दे दिल लग जावे। अज किन्ने मापे ने जेड़े पुत्रां को रह के भी उदास ने, बेटियां च रह के भी उदास ने, औलादां च रह के भी उदास ने, घरां च रह के भी उदास ने। मेरे आ सोनिया वीरा इन्हां नू बीमारियां कोई नहीं, इन्हां नू दुख तेरियां कंडां दे। ओ यार यार नू कंड करके लंगे, यार नहीं चंगा लगदा, ढिड दे जम्मे कंड करके लंघ जाण औलाद किवें चंगी लगदी। देखना किड्डा वड्डा लफज है दर्द वाला। आंदे ने मैनू घर सोना नहीं लगदा, एदा मतलब है मापिया नू वकुर रब्बे रहमहुमा कमा रब्बयानी सगीरा। पुत्र एक लैट कर, मैं कल भी तेन समझाया सी बच्चे एक लैट जगाया करो, मेरे चंद उठ के एक लैट बंद करो, चलन दो एक बड़ी है बस। किड्डा सोना लफज है, अल्लाह उम्र च मेरे भतीजे तेरी च बरकत पाए। भाई अब्दुल रज़ाक दा बच्चा गल बड़ी वड्डी, ईमान ताज़ा में अल्लाह राजी होवे। जितनी आँखां रो रही लफज बड़े दर्द वाले ने, जरा पल्ले ए जिन्ने बुजुर्ग रो रहे ने। बाबा जी आंदे ने घर सोना नहीं लगदा। वेखो मेरे पुत्रो मापिया नू तेरे बिनों घर भी सोना नहीं लगा, कोठी भी सोनी नहीं लगी, लैंटर भी सोना नहीं लगा, दुकान भी सोनी नहीं लगी, मकान भी सोना नहीं लगा, जेवर भी सोना नहीं लगा, कोठी भी सोनी नहीं लगी। अज टुटिया भांडिया च मापिया नू रोटी खवाना है, टुटिया छाबियां च रोटी देना है, गंदिया पौनिया च रोटी देना है, गंदिया टेबलों ते रोटी रखदा है, गंदिया मंजियां देना है, गंदिया बैडशीटां देना है। ये सारे सेज वछा के भी इन्हां नू चंगे नहीं लगदे। मौला खेडण वाला कोई पुत्र दे दे, झूले झूलन वाला कोई लाल दे दे, मोढे ते बैन वाला कोई दे दे, उंगल लग के हड्डी देने वाला। बुढ़ा बाप शुएब ते पुत कोई ना, तियां बकरियां चार दियां, भला शुएब दा नहीं से दिल करदा, चखा लज़त ऐस बहार दियां। ओनू कौन पूछे तू की करदा, इत्थे मर्जियां रब गफार दियां। दर असल अकीदे दे गंदियां ने, शाना समझियां ने किरदगार दियां। किते पुत्र दे मुंह नू कोई तरसदा है, ए सोनिया रब्बा नीली छत वालिया मेरिया भी 2 भैनां ने, औलाद तो तरसदियां ने, सानू उन्हां पुत्रा तरह पाले आई। सोने रब्बा 15-15 साल हो गए ने, औलाद नहीं, सानू खिडांदियां रहियां ने। अर्श वालिया उन्हां नूं भी कोई खिलौने दे दे। बुढ़ा बाप शुएब ते पुत कोई ना,
پئیاں تیاں ہی بکریاں چار دیاں پلا شعیب دا نہیں سے دل کردا چکھاں لذت ایس بہار دیاں انہوں کون پوچھے تو کی کردا ایتے مرضیاں رب غفار دیاں دار اصل عقیدے دیاں گندیاں نے شانہ سمجھیاں نہیں کردگار دیاں کتے پتر دے منہ کوئی ترسد آئے تم بیٹیاں بیٹیاں چاہ دینا کتے کاری عمر نو اللہ پتر دے وے میرے امیران دعا کر دیاں کرنا جنہ پینا کو اولاد نہیں اللہ اولاد دے دے کتے پتر دے منہ کوئی ترسد آئے بڑے اوکھے دن نے جنہ نواں کو اولاد نہیں سساں چنگیاں نہیں سمجھ دیاں سورے چنگے نہیں سمجھ دے کئی خامد بھی چنگے نہیں سمجھ دے کئی آندے نے کتیاں دے پانڈیاں چ پانی پی کئی آندے رہنا تے رہنے تے چلی جاؤ اساں تیری کلی دا کی کرنا ہے بے اولاد دی بھی بڑی اوکھی زندگی کر دیتی اے دین تے میرے داتا دیئے اے دین تے میرے اللہ دیئے پر لوکاں میں نہ بنا دیتائی نہ دے میں 80 سال تک ابراہیم نو پتر نہیں دینداؤ 120 سال تک زکریا علیہ السلام نو پتر نہیں دینداؤ شعیب نو پتر نہیں دینداؤ لوط نو پتر نہیں دینداؤ تے جے دین تے آوے مریم منگ دی نہیں کواری نو دیتی آندہ ہے تے پتر دے مونو کوئی ترسد آئے تم بیٹیاں بیٹیاں چاہ دینا کتے بیٹیاں داؤ کوئی چاہ رکھ داؤ تم منڈیاں دی میڑ پاہ دینا کتے تیاں پتر نالے مال دولت فضل کرم دے می برسا دینا میں کیوں رو پہ ہیں میرے ویرا گل بڑی وڈی سی اوہ ادھر وڈا بھی کوئی دکھی ہے جدی قبر تے یہی کہنے والا کوئی نہیں آ میری ماں دی قبر ہے آ میرنا پیار کرنے والے میرے بڑھڑے باپ دی قبر ہے اللہ جاندہ ہے کتے پتر دے مونوں کوئی ترسد آئے سلیمان نبی دیاں 100 بیویاں میں پت بھی کوئی نہیں تے تھی بھی کوئی نہیں آج ساڑھے لاہورچ پاٹی والے بزرگ انہاں کول پت بھی کوئی نہیں تھی بھی کوئی نہیں بابا فرید کول بھی کوئی نہیں میاں شیر محمد شرک پوری کول بھی کوئی نہیں اور اگے لے چلا کنے بزرگ گناواں یہ اللہ دی دین یہ جو چاہے کر سکتا ہے کسے کول نہیں یہ کو مینا نہیں گا یہ دی دین تیاں دے وے پوت دے وے اس دی رضا کچھ بھی نہ دے وے انہوں کون پوچھ دا کیوں بھی انہیں بیٹھے انہوں کو پوچھ سکتا اچھی بولو ہر ساڑیاں بیبیاں بھی بڑیاں تیز نہیں پہنے نہ کریا کر پھوے کٹنا لے کم نہ کریا کر بےایماناں والے کم بیبیاں جاندیاں نے الٹرا ساؤنڈ کراؤن نوانو پانی پوچھ دیاں نے رات ویرا جوس پوچھ دیاں نے جدو نرس دس دین دی ہے اے دے کر تی ہونی ہے پھر سدھے منہ بول دیاں نہیں پہنے نہ کوٹیاں کر تمہیں تے کسے کرتی بن کے پیدا ہوئی سا تمہیں تے تی جمی سنا نہ کریا کرنوان لینج دیاں ایرخا شریکہ نہ ویٹ نہ خدا دے نال ویر کما ات خدا دا ویر ہندائی جیڑے کرنگے سو پرنگے لکھ لو جنہ آج ایتھے جو بیجنا ہے او کٹنا ہے جیڑیاں میریاں پہنا اپنیاں نوانل اینج دے شریکے وڈن گیاں اللہ پاک نے تیاں دیتیاں جے تیری تی کل بیٹیاں ہویاں بیٹے نہ ہوئے 10 معاملہ کدھر جائے اپنے حالات ٹھیک کرو پہنو آویخ اللہ دی دین صوفی ولی محمد کہنے نے اللہ انہوں اولاد دے دے اور میرا ایمان اللہ دا ولی دعا کر دے رب نہیں موڑدا کیوں اللہ دا ولی بندہ ہی ادوں جدو ساریاں عہدیاں منن لگ پوے اللہ کیسا ولی اللہ ہے کیا شان ہے آندھا اللہ انہوں اولاد دے دے ہاں لاد مل گئی 1 سال بعد گئے نا کہتے ہیں السلام علیکم سلام ولی محمدہ کہندہ اللہ دا شکر ہے اللہ نے پتر دیتا ہے اور پھر اللہ دے ولی دی دعا تے بڑی اچھی ہوندی نا کہندے اللہ نے پتر دیتا ہے ذرا گل سنے پتر تے کہندے نے ولی محمدہ
تو پھر بھی خوش نہیں ہویا؟ کہندے خوش کی ہواں یار، اینی دیر اللہ کو منگیا انہیں مینوں نہیں دیتا، تو ایک بار ہی کیا اللہ دیتا ہے؟ تے وہ ولی اللہ ساڈے ورگا نہیں سی کہ آندا کالا بکرا لیا مینوں دے، وہ ولی اللہ بھی پھر پہنچیا بزرگ سی، پتہ کی آندا ہے؟ آندا ولی ممدا وڈیائی دی گل نہیں، شاہوکار نہ دوستی ہوئے سودا جنہ مرضی لے لو، شاہوکار نہ دوستی ہوئے سودا جنہ مرضی لو، ویار چنگا وے لکھ دا لے لو، ویار چنگا نہیں ہلے ککھ دا بھی نہیں دیندے، اچھی بولو دیندے ہیں؟ ایتھے ویار پیڑا ہوئے دکان والے لکھ کے لایا ادار فتح کشمیر تک بند، لکھیا کہ نہیں؟ اچھی بولو، ہون تے اگلے خیر لکھ کے لاتا ہے ادار کروڑ نوکری ملن تک بند ہے، نہ کروڑ نوکری ملے نہ انہاں منڈیاں نوں کوئی دار دے، انہاں منڈیاں نوں آخر آئی سی بھی اہی کروڑ نوکری لینی ہے، لے لو ہن اللہ، وہ اگلے بھی کڈی آوندا ہے، اگلے پہلے لگے بھی کڈی آوندا ہے، اللہ روٹی دسان دی تے 15 دا نان، سنو میری جان اے دیکھو نواں پاکستان، آکھ دے سی تانوں اے مکان نویں پا دیاں گا، اے نہیں سی آکھیا اگلے وکا دیاں گا، ہن رکھو خبر سامان کیوں ہوندے جے پریشان، اے تایا اے ہو نواں پاکستان، تایا بھی آ گیا ہے، اللہ تایا دی عمر چ برکت فرمائے، گل بڑی، ادھر ویکھو تایا کدی ویکھیا نہیں، یہ مر جیو، ادھر ویکھو گل بڑی وڈی سی، ایمان تازہ میں میرے امیراں، بندیاں کو امیداں رکھیے تے گل بندی، اچھی بولا بندیاں کو امید رکھیے گل نہیں بندی، ہاتھ کھڑے کرے کے وعدہ کرو امید کدے کو رکھنی ہے؟ اللہ کو امید رکھنی، تے آندے نے انہیں دے دیتا ہے، ذرا گل سنن والی سی جڑی وڈی، جتھے میں اپنے بچیاں نوں سمجھانا چاہنا ہے، اے صوفی ولی محمد ہے، لوگوں اپنے بنایا نہیں جے گل بن دی، اللہ سونے دے کرم نال گل بن دی، اللہ سونے دے کرم نال گل بن دی، دنیا دے اگے ایویں اتھرو اگا ہونا، سجن بغیر درد کسے نوں سنا ہونا، دکھ کسے نوں سنایا نہیں جے گل بن دی، اللہ سونے دے کرم نال گل بن دی، اللہ سونے دے کرم نال گل بن دی، دنیا دے اگے ایویں اتھرو اگاؤنا، سجن بغیر درد کسے نوں سنا ہونا، دکھ کسے نوں سنایا نہیں جے گل بن دی، اللہ سونے دے کرم نال گل بن دی، کیوں بھی کدے بنایا بندی ہے؟ پتر بیٹھ جا پتر بیٹھ جا، یلو شرٹ بیٹھ جا میرا چن میری من، بیٹھ جا میرا چن، نہ کرو مولویوں ناستا ہو 6 مہینے اسی کرو کھادا ہے، سچی گل، کرونا لے کے بہ گئے ہیں تے ہن تسی ٹک جو جے مولویاں دے جلسے کھل گئے نے تے کھلو جو، نہ کرو میرے چنو، نہ کرو، کڈے چن نے میرے اللہ عمر چ برکت فرمائے، اللہ جاندہ پترو سیدھے ہو کے سنیا کرو تے آنن، نہ ستایا کرو غریبانو، ایک حکومت نے بڑا ستایا ہے، بیٹا توجہ میرے والو، میرا چن تیری کٹنگ کڑی سونی، وہ نائی کڈا امترا جنہیں تینوں کھوتا بنایا، کھوتا کٹنگ جدھر جائیے اللہ جاندہ ہے، کو حال کہ میں ہر پہلے وقت کھوتے مندے سی انجا، نہ انج کریا کرو میرے سونے چنوں، گندیاں کٹنگاں نہ کرایا کر میرے سونوں، انج دی کٹیں، بیٹا توجہ بھئی عرض کرنا چاہ رہے ہیں صوفی دھیان کری، میرا چن میرا مکھن نہ کر لفظ سننے والے، نہ کٹنگ انج دی کرایا کرو میرے بچوں، ماں باپ دی تعریف کرایا کر، تو کٹنگ سونی کرا کے لنگے لوکی ویکھ کے آکھن ادا ماں باپ کڈا چنگا جنہیں بچے دی تربیت انج دی کیتی ہے، تینوں ویکھ کے لوکی تیرے ماپیاں دیاں تعریفاں کرن، آ ویکھ نہ پائی ایسن نے کڈا سونا مجمع نبی کٹھا کیتا ہے تے کڈی سونی گل سمجھاؤن لگا ہے، اللہ جاندا اولاد کنوں چنگی نہیں لگدی، آ ویکھ ماں باپ نوں تیرے بغیر کار سونا نہیں لگدا، ماں باپ آندی ہیں وے چودھری مینوں تیرے کڑے چنگے نہیں لگدے، مینوں تیرے بریسلٹ چنگے نہیں لگدے، مینوں تیریاں مندریاں چنگیاں نہیں لگدیاں، مینوں تیریاں والیاں تے کانٹ
बेटे चंगे नहीं लगते, कर्मा वाले आओ मैनू तेरा मकान चंगा नहीं लगता, नी कर्मा वालिए हर शय तेरे वास्ते बनाई है। इनू मां कहते ने, आंदी कर्मा वाले आओ इस घर च खेडन वाला कोई नहीं। ओए माँ बाप नू तेरे बगैर घर सोना नहीं लगता, वेड़ा सोना नहीं लगता। उन्होंने पूछे जिन्ना वेड़िया चो मापे तुर गए ने, बहुत याद आती है माँ, बहुत याद आती है माँ। मैं हूँ कौन मुझको बताया था माँ ने, मुझे पहला कलमा सिखाया था माँ ने, मुझे पहला कलमा सिखाया था माँ ने। वो चाहती थी मैं कुछ न कुछ बन के आऊं, रब से मिलाती है माँ, बहुत याद आती है माँ, बहुत याद आती। मैंने एक ब्रिगेडियर साहब का फोन आया, कहते मदनी साहब आपने मुझे भी रुला दिया। मैं कह जी बोले, और सुनो मेरे बच्चों, जिन्ना वेड़िया चो तुर जांदियां ने वो हमेशा ही वेड़े सुंजे रहंदे। कहता मैंने अपने बेटे से पूछा, बेटा तुम्हारी पहली मामा झूठी या अब वाली झूठी? कहता पापा इफ यू डोंट माइंड, गुस्सा मत करना पापा, मुझ पे बिलीव करना, मेरे से एग्री करना, मेरे पे बिलीव करना। मैंने बोला बोट बेटा बोलो। कहता पापा वो पहली मामा रॉन्ग अब वाली राइट। मैंने बोला व्हाट योर प्रॉब्लम, मेरे बच्चे तुम्हें क्या मसला है अपनी मामा को झूठा बोलते? कहता पापा मुझ पे बिलीव करो मैं झूठा नहीं बोलता, पापा मैं झूठ नहीं बोलता, वो मेरी पहली मामा रॉन्ग अब वाली राइट। मैंने पूछा बेटा व्हाट क्यों क्यों आपकी मामा झूठी? पापा मैं जब भी स्कूल से आता था वो बोलती थी लंच कर लो खाना खा लो बाद में नहीं मिलना। पापा मैं जब भी आता था वो लेकर खड़ी होती थी, छुप कर देखती थी इसलिए दूध पिया के नहीं पिया। मगर अब वाली सच्ची एक दफा पूछती खा लो पी लो बाद में नहीं मिलना। पापा मैं जब भी आया हूँ मैं भूखा ही सोया हूँ, इसने कभी मुझे पूछा ही नहीं, इसने कभी मुझे पूछा ही नहीं तुमने खाया कि नहीं खाया। वीरो अगर सतीलियां मावां सकियां ला प्यार देवन, सकियां नो रोवे कौन? बहुत याद आती है माँ, बहुत याद आती है माँ। मैं हूँ कौन मुझको बताया था माँ ने, मुझे पहला कलमा, मुझे पहला कलमा सिखाया था माँ ने। वो चाहती मैं कुछ न कुछ बन के आऊं, रब से मिलाती है माँ। फुल अपनी माँ तो सुटिया कर, माँ बाप नू जाके वीराओ कंधी कदम फड़ लिया कर, रब से मिलाती है माँ। बहुत याद आती है माँ, वो अपने हाथों बेटा तवज्जो मेरे वल, वो अपने हाथों खिलाती थी मुझको। अज माँ बाप नू कौली च पा के लैदा देना, वो अपने हाथों बेगम नू बिठाया कर टेबल ते, बच्चियां नू बिठाया कर टेबल ते, माई बाप नू नाल बिठा के क्या कर, वो अपने चलिया एक केला ते एक से कौली च पा के फकीरा तरह रखदा है। वो अपने हाथों खिलाती थी मुझको, कभी मीठा दूध पिलाते थे मुझको, कभी लोरियां भी सुनाते थे मुझको, कभी लोरियां भी सुनाते थे मुझको, कभी लोरियां भी सुनाते थे मुझको।
تھپک کر سلاتی ہے ماں، بہت یاد آتی ہے ماں، بہت یاد آتی ہے ماں، وَقَذَا ربوں کا اللہ تعبدوا الا ایہ وبالوالدین احسانا۔ اللہ رسول تو بعد اگر کسی دا حکم مننا وی اپنے ماپیاں دا حکم مننا نہیں تے نمازاں پڑھیاں بھی ضائع جان گیاں، حجاں کیتے بھی ضائع جان گے، روزے رکھے بھی ضائع جان گے، زکاتاں دتیاں بھی ضائع جان گیاں، جنت ماں دے قدماں تلے بابا جنت دا دروازہ ہے، اج ماپیاں بنا تیرا چٹ لنگ جاندا ہے۔ آ میں لفظ سمجھا دینا ہے، اللہ جاندا بابا جی ابراہیم ہے، قرآن اندر رب حبلی من الصالحین مولا مینو پتر چاہیدا ہے۔ اللہ کریم نے فرما خلیل منگیا تو اپنی مرضی نہ لے، دینا میں اپنی مرضی دا ہے۔ یا اللہ کس طرح دا دویں گا، اے نہیں کیا کیویں دیویں گا، خلیل دا کیتا ہے او بے نیاز ہے، مختار کل ہے، ان اللہ علی کل شیء قدیر۔ خلیل دا کی دعوی ما تشاؤون الا ان یشاء اللہ رب العالمین۔ بے نیاز ہے او مالک الملک ہے، ساری کائنات دا شہنشاہ ہے، اے نہیں کیا مولا کیویں دیویں گا، جے کہندے کیویں دیویں گا پھر توحید نہیں بچ دی، کیونکہ وہ بے نیاز ہے۔ خلیل آیا اللہ دی توحید سناویں، کہنے نے رب حبلی من الصالحین، اچھی کہو سبحان اللہ۔ میرا میرے بچوں سارے مل کے کہو سبحان اللہ۔ ٹھنڈ پا دیو میرے بچیوں ذرا مل کے بے نیاز نو کہو سبحان اللہ۔ ٹھنڈ پا دیتی جائے جنہیں زبان دیتی او دے ویڑے چکیا جائے، مولا تیرے جیا کوئی پاک بھی نہیں، تیرے جیا ریب بھی نہیں، تو اج بھی پاک ہے تو کل بھی پاک ہے۔ مولا مینو پتر چاہیدا ہے، اللہ کریم نے فرمایا خلیل منگیا تو اپنی مرضی نہ لے، دینا میں اپنی مرضی دا ہے، اے نہیں کیا کیویں دیویں گا، اللہ کریم دا یار ہے۔ خلیل کہنے نے مولا کیویں دا دیویں گا، یار نو یار دی اتنا جی سن لو لاج ہے، یار نے یار لی بڑا کچھ کیتا ہے، فرمایا یار ہوئے خلیل ورگا تے عطا کرن والا ہوئے رب جلیل ورگا، مولا کیویں دا دیویں گا۔ اللہ کریم نے فرما خلیل منگیا تو اپنی مرضی نہ لے، دینا میں اپنی مرضی دا ہے، یا اللہ کس طرح دا دویں گا، فرمایا یار نے چیز منگی کوئی کم دی دیواں گا۔ شاکر صاحب کوئی کم دی دیواں گا، مولا کیویں دی دیویں گا، پتہ توجہ بچے ادھر دھیان، مولا کیویں دی دیویں گا، اے دا مطلب ہے چیخا وچ جانا قبول کیتا۔ بے نیاز نے فرمایا قلنا یا نار کونی بردم سلام علی ابراہیم۔ بے نیاز نے فرمایا جویں میں چکھا گلزار بنا دیتی، جے تو جان والوں نہیں چکیا میں بچاؤن والوں کر خیر دیتی۔
صدقے جاواں قسمیں چساں آندیاں نے جدو یار دے ویڑے وچ یار دے یار دی گل کریے جدو یار دے ویڑے وچ یار دے یار دی گل کریے یار دے یارہ اگے سارے حضور دے یار ہی بیٹھے ہو نا اینے بیٹھے ہو مسجد چ جگہ نہیں دنیا جڑ جڑ کے بیٹھی باہر اینڈ تک لوگ کھڑے نے کان تک اللہ آنا قبول دھیان کر پت میرے تے تبار نہیں سی پیچھا ویکھ لیا ایک اٹھ کے ویکھ لا باہر تبدیلی آئی ویکھ لا بے نیاز نے فرمایا مولا مینوں پتر چاہیے اللہ کریم نے فرمایا خلیل منگیا تو اپنی مرضی نال دینا میں اپنی مرضی دا یا اللہ کسرا دا دمیں گا بے نیاز نے فرمایا یار نے چیز منگی کوئی کم دی دیواں گا یہ مطلب یار اوے جڑا یار لی او چیز پسند کرے جڑا ویکھے تے آکھے اے دے ورگی کوئی بھی نہیں ایتھے مولویاں سوٹ او دیندے نے جڑا مردے بھی نہیں پاؤندے صحیح گل کیٹی دا دیکھو سچی گل آ موٹا کیٹی دا پھر پوچھتے نے مولوی جی سوٹ نہیں پایا میں ہڑپے دے ویلے دا ہے جوئی مجوئی دی قوم ہی پائے گی بیٹا بیٹھ جا پت بیٹھ جا مجمن تنگ نہ کر بیٹھ جا بہ جا پٹیا تسی جلسے وال نہیں جے بہندے تے دوجیاں کٹا بہنا اے پٹی ہے جنہیں جلسہ کرایا اے بلا چانے ذرا گل نمبر ذرا تھکیا تے نہیں نا اللہ عمر چ برکت فرمائے میرا چان ذرا میری مان توجہ خلیل نو پتر اللہ کریم نے فرمایا نہیں مولا دس کیویں دا کیوں بھی یار یار نہ کھڑے پہ کے گل منا سکتا ہے کہ نہیں اچھی بولو اتنے کی نکلے ہے تھوڑا کڑی کڑی ادھر ویندے نہیں اللہ جاندا کرے اتوں کی سرنگ نکل آئی ہے کڑی کڑی پر میں وینا حیران اللہ ایک میں تمہیں دساں پنجابی دے ہاتھ نہیں کھلوندے تھلے کلین نو کھچی جاؤ دھاگے کھچی جاؤ اور کوئی نہیں نواں میل کڈی جاؤ اور کوئی نہیں جیجو کڈی جاؤ ہاتھ نہیں کھلونے اللہ ہدایت نصیب فرمائے گل بڑی وڈی سی اینا مجمع میں چاہنا کہ میں لین بن کے گل کردا جاواں کاری عمر تھکیا تے نہیں نا ہاں ذرا گل سنن والی میرا چن توجہ جڑے والے حضور دی گل ہوئی مولا کیویں دا دویں گا بے نیاز نے فرمایا یار نے چیز منگی کوئی کم دی دیواں گا مولا کیویں دی دیویں گا فرمایا فبشرناہ بغلام حلیم میں پتر ہی اسراں دا دواں گا جے گردن تے چھری بھی رکھے تے سی نہیں کرے گا بردبار حلیم پتر دوں پتر توجہ توجہ تاڑے یہ چھری رکھی نہیں کہ تڑپن دے جے کہ رکھتی کی بنے گا بے نیاز دا قرآن فبشرناہ بغلام حلیم مولا کیویں دا دیویں گا اللہ کریم نے فرمایا خلیل جے کدی گردن تے چھری بھی رکھے تے سی نہیں کرے گا انج دا پتر دوں جے گردن تے چھری بھی رکھے پتر موبائل نہ مسیتے چلا تینوں وہ بوتل لگنی جڑی پورے لاہور چ گروپ ہی نہیں لبنا ڈرپو لگنی ہے خون دی میں حیران مسیتے ٹچ ٹچ لگی رہندے میں ویندا رہنا بالاں نہ مسیتے موبائل چلایا کر میرا چن میری من نہ میرا چن اللہ جاندا جنوں وینا نتھو تے ٹچ فتو تے ٹچ مولوی تے ٹچ وام تے ٹچ مقتدی تے ٹچ سیاستدان ٹچ نوکر تے ٹچ مالک تے ٹچ شاگرد تے ٹچ استاد تے ٹچ نو تے ٹچ ساس تے ٹچ جنوں ویکھو ٹچ موبائل ساری دنیا موبائل نہ ٹچ ہو گئی اللہ رسول نال ان ٹچ ہو گئی چلیا تائیں تذلیل ہو رہا ہے چھڈ اس ٹچ موبائل نو ایں نالو ان ٹچ ہو اللہ رسول نال ٹچ رہ تو اللہ جاندا زمین تے گل کرے گا عرش عظیم تے سنی جائے گی
اے ٹچ موبائل نہ لگے رہی دین یار چلیا جنی انگل تو اس ٹچ موبائل تے کسائی ہے نا کدی قرآن دیاں 17 تے کسائی ہوندی تو ولی ہو جانا سی ولی ہو جانا سی تایا تیرے کو بھی ٹچ موبائل چل لوی بھی نہ تایا کوئی نہیں ہے گا اللہ عمر چ برکت فرمائے میرا تایا ہے اللہ یاتیاں مانے تایا تینوں اللہ اس تو بچا کے ہی رکھے تے ویسے بھی عمر ان ٹچ موبائل والی نہیں سجدے کریاں کر رب نو منایا کر جڑے پیسے جوڑے مولوی دے نام لا دے گل بڑی وڈی سی تایا اللہ عمر چ برکت فرمائے تیرے لیے دعا کران گے میرا تایا ہے یاتیاں مانے تے عمر چ اللہ برکت پا دے تے اللہ جاندا تسی گل بڑی وڈی جی سمجھ آئے میرے چنو نہ موبائل چلایا کرو او میرے سونے چنو میری منو گل بڑی وڈی سی بابا جی نو پتر ملیا اللہ کریم نے ویکھیا یار اپنے یا پتر نو چمن دیا ہے اللہ نے ویکھیا نا اللہ نے کہا میں زماما کتے میرے تو بہتا پیار تے نہیں سپا لیا بولو انہوں شریک پسند میرے تو بہت ہی محبت نہیں پالی تو جو اللہ کریم نے فرمایا خلیل جڑی چیز بہت ہی سونی لگ دی میرے رستے چ ذبح کر دے اینو خلیل کہندے نے پتر لبا ہے وریا بعد کہ اللہ نے کہا میرے راہ ذبح کر دے بیٹا چھوڑ دے موبائل تیرے میں ایک کان چ رکھنی ہوں تو میں نے بڑا ستایا سدھا کے بہتے آن چھوڑ دے موبائل چل ادھر لے دو انہوں نے میں نے پھڑا موبائل یہ تو میں لے جاواں گا نا اللہ جاندا گل بڑی وڈی ایمان تازہ وے اللہ راضی ہوئے بڑی ایمان والی گل ہے اینو پلے بننا جے سمجھن والی گل بابا جی نے پتر نو چمیا سنو میرے پتروں کنے بیٹھے جے اج سچے رب دے سامنے جھوٹ نہیں بولنا او دی عدالت جے ہاتھ کھڑے کر کے دسو کیڑا ماں پیو نو جا کے چمدا ہے انہیں میں کہے اور دا نام لیا ہوندا نا تے مسجد بھر جانی سی ہتھاں دیکھو نا تے اے چمن دے آئی باپ وَقُرْ رَبِّ ارْحَمْهُمَا كَمَا رَبَّيَانِي صَغِيرًا کدی اپنا بچپن ویکھیاں کر ماں باپ نے تینوں کیویں چم کے جوان کیتا ہے کدی تیرا متھا چم دے سی کدی تیریاں بلیاں چم دے سی کدی تیریاں گلاں چم دے سی کدی تیرے ہاتھ چم لیندے سی کدی تیرے پیر چم لیندے سی او میرے ویروں میرا بیٹا ایک دن 10 دن پہلے میرا پیر پہ چومے تے میں خوش ہو گیا مالک دنیا چی میں نو وکھا دیتا ہی میں لوکاں نو آنا ہے ماپیاں نو سینے نہ لاؤ ماپیاں نو چمو میرے بیٹے نے چمیا دماغ تک میں نو ٹھنڈک پہنچی اللہ میرے بیٹے دی عمر چ برکت پاوے میں اللہ سنا جی سونے آؤں جننے بیٹھے نے سب دے پتران نو لمبی عمر دمی قسمیں اس والے کھانچا سواگ میرے سونے ربا یہ تیریاں کرم نوازیاں نے اولاد دے سکھ جنو دیویں اولاد دے سکھ جنو دے وے ایک چھوٹی بات نہیں اللہ اولاد دے سکھ دے دے وے جڑے پہ اولاد بیٹھے وہ بھی دکھی نے پر جنہ دیاں لاتاں گندیاں نکلاون وہ نہ تو بہت دکھی نے اللہ دی قسمیں اولاد پیڑی نکلاوے تے نبیاں نو دکھی کر دیندی ہے نبی نوح علیہ السلام پتر دے ہتھوں دکھی لوط علیہ السلام بیوی دے ہتھوں دکھی اولاد جنوں اللہ چنگی دے وے میرے بچے او ماں پیانو چنگا بن کے وکھا دو ماں باپ دے جا کے پیر پھڑ لو ماں باپ نو جا کے جفے پا لیا جے چم لیا جے ماں دا متھا باپ دا متھا چم لو اے گل سنیا جے دھیان نال بڑی وڈی گل سمجھاؤن لگا ہے کیا منظر ہوئے گا نہ چمیا اللہ پاک فرماندے نے جڑی چیز بہت ہی سونی لگ دی میرے رستے چ ذبح کر دے اینو خلیل کہندے نے کل صلاتی و نسکی و محیایا و مماتی للہ رب العالمین
اینو بے نیاز کہندے نے ذرا سنیا جے کہندے نے خلیل نو اللہ نے کیا میرے راہ چ ذبح کر دے بیٹا نیچے بیٹھ کے سنو کہندے نے ذبح کر دے لفظ سنیا جے بڑا وڈا کہندے نے ذبح کر دے بے نیاز کے نام جی کہندا میرے راہ چ قربان کر دے اینو باپ کہندے نے لفظ سنیا جے کہندے نے مولا او چیز مانگ جڑی میری ہے اے تے تیرا ہی دتا ہے تو یہ دتا تیرا دتا تیرے نام تو واریا کنے دتا ہے اللہ نے یہ اولاد کون دیندا ہے اچھی بولو نا اوے اللہ دیندا ہی نی پہنی ایک دن دا بچہ مویا قبر چو کڈ کے او دے پیٹ تے کھلو کے نہ نہا جادوگراں دے مگر نہ لگ قرآن پیر تھلے معاذ اللہ قبر چ رکھ کے نہ نہا اے جادوگر تیرا ایمان لٹ دے پئی نی بہنے جادو کیتیاں اللہ پاک ایمان چھین لیندے جادو کرن والا بھی کافر کراؤن والا بھی کافر سن لا بہنے ایمان بچائی اولاد نہ لبے اے اللہ دی دینی ایمان روز روز نہیں لبدا اولاد نہ لبے کوئی گل نہیں کیوں بھی جنہ دی نہیں ہے گی وہ بھی تے زندہ ہی نے نا اچھی بولو وہ بھی زندہ ہی انہوں نے بھی لوگ کی قبرائیں پاؤں دے جاندے نے جادوگراں کڈے بے ایمان لوگ وہاں دے قرآن پیراں تھلے رکھ کے نا تیرے بچے بچن لاپن کو دے مر لاپن کستا جادو ٹونے ایڈے امتری بے ہدایتے لوگ انہاں دی مان لیندے نہ کرو پہنو اینا جادوگراں کو نہ جاؤ ایمان بچاؤ بابا جی ابراہیم کی آندے نے کہندے نے کیا پیش کروں تجھ کو کیا چیز ہماری ہے یہ دل بھی تمہارا ہے پڑھو یہ